تے ساڈے معاشرے جڑا دوجا ویاہ کر لے انہوں دنیا کائنات دا بدبخت زانی بندہ سمجھیا جاتا ہے. اونج بندہ منہ کالا کر کے آئے انہوں کچھ نہیں کہن گے. جدو پتہ لگے گا دوجا ویاہ کرا لیا وہ انہیں دوجا ویاہ کرایا ہی. دوسری شادی میڑا بن گئی ہے. نکاح مشکل نہ آسان ہو گیا ہے. پھر آندے نے پاکستان دے حالات ٹھیک نہیں ہوندے. کاروبار مشکل ہو گیا, سود آسان ہو گیا ہے. جنہ قرضہ بھی پاکستان اٹھاندا ہے ادھا دے سود دے اندر دے دینے. جب تک میرے پیغمبر دا قانون نہیں آئے گا ادو تک خوشحالی نہیں آ سکتی. اللہ اللہ. اور میرے پیغمبر دا قانون کیڑا ہے؟ جس قانون دے اوپر میرے عمر نے 22.5 لاکھ مربع میل تے حکومت کی تھی. حضرت امیر معاویہ نے میرے پیغمبر دے قانون تے 64,65,000 مربع میل تے حکومت کی تھی. تے پاکستان دے پھر ایڈا کوئے انہاں دے مقابلے چ. بہرحال حضرت ابراہیم علیہ السلام نے شادی کر لئی. اماں جی ہاجرہ نہ شادی ہو گئی. تے حضرت اسماعیل علیہ السلام اللہ پاک نے اماں جی ہاجرہ دے بدن چو عطا کر دیتے نے. تے حضرت اسماعیل دی لڑی وچوں اگوں رب نے میرا پیغمبر محمد پیدا کرنا سی صلی اللہ علیہ وسلم. جدو شادی ہو جاندی ہے تے ادھروں اللہ دا پیغام بھی آ گیا ہے. پیغام کی آیا ہے؟ اللہ اکبر کبیرہ. فرمایا میرے ابراہیم جی رب جی کی حکم ہے. فرمایا اپنی بیوی نو لے لے, اماں جی ہاجرہ نو لے لو تے حضرت ابراہیم نو بھی نال لے لو. 90 سال تک نبی ابراہیم نے کی کیا ہے؟ ربی حب لی من الصالحین. جنہاں نو رب نے پتر نہیں نہ دیتے تسی بھی یہ وظیفہ پڑھیا کرو نبی ابراہیم والا. اللہ جنہاں پینا نو ویر نہیں دیتے نیک سالے ویر عطا فرما. پھر آمین کہہ دیو. اللہ جنہاں نو ویر دیتے نہیں زندگیاں والے بنا. اللہ جنہاں نو ویر دیتے نہیں اللہ حیاتیاں فرما. میرے دوستہ نبی ابراہیم نے جدوں اللہ پاک دا پیغام آیا ہے فرمایا ابراہیم جی رب جلیل کی حکم ہے. فرمایا اماں جی ہاجرہ نو نال لے لو تے کتھے چھڑنا ہے؟ اے جبریل تانوں آ کے حداں دس دے گا جتھے چھڑ کے ہونا ہے. اللہ اکبر کبیرہ. تے حضرت ابراہیم نے نال لیا ہے تے لے کے ایک ویرانے دے اندر پہنچ جاندے نے. ویرانہ کیڑا ہی؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. تے جیڑا اس ویرانے والا آئی او کون ہے؟ وما ارسلناک الا رحمۃ للعالمین.